صحیح بخاری کڈ لے دو بندے جان ڈے نے انہاں نو کہا مکھی اس دربار تے چار دیو جڑا چارے گا بچ جائے گا جڑا نہیں چارے گا وہ سیدھا ہی جائے گا اگلے جہان ایک بندے نے مکھی چار دیتی ہے تے دوجے نے نہیں چاری انہوں ایک قتل کر دیتا جاندا ہے تے گل سن لو آقا فرماندے نے جنہیں مکھی چاری ہے جہنم چ جائے گا جنوں شہید کر دیتا گیا ہے جنت چ جائے گا مکھی کڈی کوئے تیرے لے لے نالوں تے وڈی ہے بول دے نہیں ہونے تیرے چولان دی دیگ نالوں تے وڈی ہے بولو بھی اے دودھاں دیاں سبیلاں لانا ہے دے نالوں تے وڈی ہے نانا اے مکھی چاڑی ہے تے آقا فرماندے نے جہنم چ جائے گا تے جیڑا غیر اللہ دے نام دی دودھ دی سبیل لاندا ہے بکرے تے چھترے دیندا ہے قبراں تے اچھاڑے پاندا ہے گلیاں چ پیسے پاندا ہے اے جنت چ کیویں جائے گا ابراہیم دا باپ مشرک ہے یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر تے باپ کی آندا ہے او ابراہیم قال اراغب انت عن الہتی یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک واہجرنی ملیا او میرے پترا میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا یاد رکھی میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا تے نبی ابراہیم نے غصہ نہیں کیتا ابراہیم کی آندے نے قال سلام علیک ساستغفر لک ربی ابا جی اج تو بعد میں تھوڑے واسطے بخششی منگاں گا اللہ اللہ نبی ابراہیم آندے نے بخاری دی روایت ہے اللہ قیامت دے دن میرا باپ جہنم چ جائے گا میں جنت چ جاواں گا لوکی کہن گے نبی ابراہیم دا باپ جہنم چ جا رہا ہے فرمایا میرے خلیل تیرے پیو دی گندے بجو دی شکل بنا کے انہوں میں جہنم چ سٹ دینا تے پتا تینوں ہی نہیں لگنا ہن نبی دا باپ مشرک ہوئے جنت لبنی بولو بولو تے نبی دا چاچا مشرک ہوئے بولو اے اور رشتے نے جڑے خونی نے میں کسی پیر مرید دی گل نہیں سنا رہا ابو طالب بیمار ہے تے نبی علیہ السلام نے نا دے منہ دے اوتے ہی کان رکھ دیتا ہے اپنا تے آندے چاچا کان چ کلمہ پڑھ لے تے ابو طالب کی آندا پتر برادری دی یار قبول نہیں جہنم دی نار قبول کلمہ نہیں پڑھیا پیچھے ابو جالا کھلوتا سی انہوں نے کہا ویکھی ویکھی وڈیاں دا دین نہ چھڈی کلمہ نہیں پڑھیا اللہ دے رسول چلے گئے بڑے پریشان تھوڑی دیر ہی گزری نا نبی دا چاچا ہے تے علی دا باپ ہے ابو طالب کی دا باپ ہے بولو بولو حضرت علی رضی اللہ تعالیٰ تھوڑی دیر بعد چاچا مر گیا حضرت علی آئے محبوب جی تھوڑا مشرک چاچا مر گیا مشرک چاچا حدیثہ بخاری دیاں نے اپنے کولوں گل نہیں کر رہا اللہ میرا چاچا مر گیا ہے انہیں میرا دفاع بڑا کیتا ہے میرے نہ انہوں پیار بڑا سی فرمایا گلہ ساریاں ٹھیک نے ہے تیرا چاچا پر ہے تے مشرک ہے ہن میں انہوں قیامت نو ہلکا عذاب دیاں گا جہنم دی آگ دی جتی پہناواں گا جدے نہ دا دماغ ایویں ابلے گا جویں ہانڈی ابل دی چاچا نبی دا مشرک ہوئے جنت لبنی بولو بھی ابو لہب بھی ویلا مشرک ہے قرآن اندر تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیسلا نارا ذات لہب ومراتہ حمالۃ الحطب تو کلئی نہیں تیری بیوی آل اولاد سارا کچھ جہنم جائے گا اے نبی دا چاچا ابو لہب سونا بڑا ہے سرخ گلاں والا ہے بندے نو دے رخساراں چوں اپنی شکل
شکل نظر آندی ہے لیکن دے پلے چ توحید نہیں ہے شرک ہے اللہ دے نے تو تیرے ہاتھ ٹوٹ جان تو بھی تے تیرا مال تیری اولاد سارا کچھ جہنم چ جائے گا اللہ اللہ تے دجے پاسے ویکھ لے حبشے دا کالا بلال تے کلمہ نبی دا پڑھ لیا ہے ادھر حسن وے نسب وے حسن وے تے ادھر کالا جیا بلال کالا موٹا جیا نک موٹے ہونٹ چھوٹیاں اکھاں مطلب قد بھی ایڈا لمبا نہیں کالا شاہ رنگ تے نبی علیہ السلام کو مدینے مکے آیا کلمہ پڑھیا امیہ ڈانگا نہ ماردا ہے کدی کولیاں دے بستر تے لٹاندا ہے ابو بکر صدیق نے ویکھیا بلال نو مار پے رہی ہے تے ابو بکر جا کے آندے نے محبوب جی آج میرے کو ویکھیا نہیں گیا تھلے کولیاں دا بستر ہے اتے پاری پتھر رکھے نے تے بلال نو امیہ ماردا سی پیا آقا فرماندے نے ابو بکر جا کے بلال نو کہہ دے آہد ہولی کہہ لیا کر اچھی نہ کھیا کر تے بلال نو آن کے جدو ابو بکر نے دسیا ابو بکر نو حضرت بلال کی آندے نے جا میرے جا کے محبوب نو پیغام دے دے پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی پھر معاہد بلال انہوں عظمت کی نہیں ملی چلدا مکے دیاں گلیاں چے جتیاں دا کھڑاک جنت چ جا رہے درالصحابہ امام شوکانی دی کتاب ہے حضرت عبداللہ بن عمر آندے نے بلال تینو مبارک ہوئے فرمایا قادی مبارک دینا ہے اللہ اللہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو ہم نے پوچھا عبداللہ بن عمر نو قادی مبارک دے رہے ہو فرمایا جگاں دے پیر نے فرمایا جس اونٹنی تے بلال آئے گا او دے قدم سونے دے ہونگے مہار سرخ یاقوت دی ہوئے گی تے پیچھے بانگیاں دیا لینا لگیاں ہونگی آج جننے بانگے نے نا قیامت میں نہ دی سرداری حضرت بلال نے کرنی سبحان اللہ کنے کرنی ہے بولو حضرت بلال رضی اللہ تعالی عنہ جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگنوں پل پلا بیٹھے چھری پھر محبتہ ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس حبت چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری انہا ہور کی لینا خدا کولو جیڑے لب حبیب خدا بیٹھے اگر مشرکہ نبی دی بیوی ہوئے جنت لبنی بولیا جنا مشرک نبی دا باپ ہوئے جنت لبنی مشرک نبی دا پتر ہوئے جنت لبنی مشرک نبی دا چاچا ہوئے جنت لبنی تے جے مشرک نبی دا امتی ہوئے بولو نا ہن کلمہ بھی پڑھی جاندہ ہے تے قبراں بھی پوجی جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے قبراں دا طواف کری جاندہ ہے قبراں نو غسل دئی جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے قبراں تے اچھارے پائی جاندہ ہے دودھاں دیاں سبیلاں غیر اللہ دے نام دیاں لائی جاندہ ہے بکرے تے چھترے دئی جاندہ ہے تے آندہ نہیں نہیں میں مشرک نہیں میں تے مسلمان ہاں تے میں کلمہ پڑھے ہے ادھر میرے وال تک ادھر میرے وال دیکھو چار چیزاں حرام نے خون حرام ہے مردار حرام ہے خنزیر دا گوشت حرام ہے
غیر اللہ دے نا دی نظر و نیاز حرام ہے تے محدثین آندے نے ایک پاسے خنزیر دا گوشت پیا ہے دوجے پاسے غیر اللہ دے نا دی کھیر پئی ہے تے تو ان قریب مر جائے گا اینی بھوک لگی ہے تے محدثین کہندے نے اپنی جان بچان واسطے خنزیر دا گوشت نہ کو کھا لے جنہیں نہ تیری جان بچ جائے پر غیر اللہ دے نا دی کھیر نہ کھائیں صحیح بخاری کڈ لے دو بندے جان ڈے نے انہاں نو کہا مکھی اس دربار تے چار دیو جڑا چارے گا بچ جائے گا جڑا نہیں چارے گا وہ سدھا ہی جائے گا اگلے جہان ایک بندے نے مکھی چار دیتی ہے تے دوجے نے نہیں چاری انہوں ایک قتل کر دیتا جاندا ہے تے گل سن لو آقا فرماندے نے جنہیں مکھی چاری ہے جہنم چ جائے گا جنوں شہید کر دیتا گیا ہے جنت چ جائے گا مکھی کڈی کوئے تیرے لے لے نالوں تے وڈی ہے بول دے نہیں ہون تیرے چولاں دی دیگ نالوں تے وڈی ہے بولو بھی اے دودھاں دیاں سبیلاں لانا ہے دے نالوں تے وڈی ہے نانا اے مکھی چاڑی ہے تے آقا فرماندے نے جہنم چ جائے گا تے جڑا غیر اللہ دے نا دی دودھ دی سبیل لاندا ہے بکرے تے چھترے دیندا ہے قبراں تے اچھاڑے پاندا ہے گلیاں چ پیسے پاندا ہے اے جنت چ کیویں جائے گا واسطے میرے بھائی شرک رب نو وارا کھاندا بولو بولو شرک رب نو وارا نہیں کھاندا آ ویکھ لے ایک مشرک مر گیا ہے اے دا جنازہ میرے نبی نے پڑھایا ہے میرے پیغمبر نے اے دا بیٹا عبداللہ بن عبداللہ ابئی جڑا منافق ہے منافق دا پتر بیٹا عبداللہ ہے بھی عبداللہ نال بیٹا بھی عبداللہ تے نبی پاک کو آندا محبوب جی میرا ابا مر گیا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنی قمیض اتار کے دے دیتی ہے جدو قمیض اتار کے دیتی ہے پھر نبی نے دا جنازہ بھی پڑھایا ہے اجے میرے عمر فاروق نے منع کیتا ہے سونے آئے دا جنازہ نہ پڑھاؤ اے دے واسطے دعا نہ کرو فرمایا عمر انہیں دکھ تے بتھیرے دیتے نے پر میں دے واسطے دعا بھی کرانگا جنازہ بھی پڑھاواں گا ہو سکتا ہے اللہ انہوں معاف کر دے قمیض پہنا دیتی ہے جنازہ پڑھا دیتا ہے صحابہ نے پڑھے ہے انہوں قبر چ جا کے جدوں لایا آقا دی قبر تے بہ جاندے نے بخاری دی روایت ہے آقا فرماندے نے انہوں باہر کڈو باہر کڈیا جاندا ہے نبی نے دا سر اپنی گوچ رکھے ہے اپنا لب کڈ کے دے منہ تے ملے ہے لب کھول کے دے منہ چ اپنا لب بھی پا دیتا ہے اے لب او لب جڑا کوڑے کھواں چ ڈگدا تے مٹھے کر دیندا ہے اے لب او لب جڑا جابر دی ہانڈی کنالی چ ڈگدا ہے 1200-1300 دا لشکر کھا جاندا ہے نہ روٹی مکدی ہے نہ بوٹی مکدی ہے اس لب دے کیا کہنے اے لب عبداللہ بن عتیق دی ٹوٹی پنڈلی تے لگدا تے ہڈی جڑ جاندی ہے اے لب دے منہ چ پایا تے جگاں دے پیر نے ہن جنازہ بھی پڑھایا ہے صحابہ نے پڑھیا اجے فارغ ہی ہوئے نے آسمان تو آواز ہوندی ہے استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرہ فلن یغفر اللہ لہم ذالک بانہم کفروا باللہ ورسولہ واللہ لا یہدی القوم الفاسقین سونیا تو 70 مرتبہ بھی دے واسطے بخشش مانگ میں انہوں معاف نہیں کرنا آقا فرماندے نے اگر 71 مرتبہ بخشش مانگیا اللہ معاف کر دیندہ میں دے واسطے 71 مرتبہ ہی بخشش مانگن واسطے تیار تھا تے رب نے کیا وَلَا تُسَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ سونیا میرا قانون ہے آج تو بعد جنازہ پڑھانا تے دور دی گل ہے تو انہاں دیاں قبراں تے کھلو کے نہ واسطے دعا بھی نہیں کرنی
مشرک نو معافی نہیں، اچھی بولو، مشرک نو معافی نہیں، مشرک دی معافی نہیں جے زمین تو لگ کے آسمان تک سارا خلاق گناہاں نہ پر دے، اللہ دے نے نہ گناہاں چ شرک دی ملاوٹ نہ لے کے آئی، میں سارے گناہ معاف کر دیاں گا، میں شرک معاف نہیں کرنا۔ تے جدو مشرک دنیا تو مرد ہے، مشرک جاندہ ہے، اے دے سینے تے فرشتے بہ جاندے نے، اے دے منہ تے چنڈا مار دے نے، تے نالے آندے نے آخری جو انفسکم، اوے مشرکا اپنی جان آپ کڈ، ایسا نہیں کرنی، ہن آپ کڈ، اپنی جان آپ بندہ کر لے گا نا، بولو بھی اخرجو انفسکم، اپنی جان آپ کڈ، ایسا نہیں کرنی۔ تے جدو معاہد دنیا تو جاندہ ہے، الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ، کہو سبحان اللہ، اللہ سانو انہاں لوکاں جو کر دے۔ فرشتے ہوندے نے معاہدی روح نو قبض کرن والے، جنت دے رومال ہوندے نے نا، کہندے نے السلام علیکم جی، السلام علیکم، نالی آندے نے ادخلوا الجنہ، اور رب دی توحید تے عمل کرن والے آ، دنیا چ زندگی شرک کولو بچ کے گزارن والے آ، ادخلوا الجنہ، ڈائریکٹ ہی رب دی جنت چ داخل ہو جا۔ اور قرآن دا ایک اور مقام، مواحد دی جان نکل دی، یا ایتھا النفس المطمئنہ، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما، انہاں دی قبر ہے طائف چ، اوئے چپ کرو یار کی، توجہ، حضرت عبداللہ بن عباس فوت ہوئے نا، انہاں دی قبر ہے طائف چ، مسجد بھی بہت بڑی ہے، انہاں نو غسل دے کے کفن دے کے رکھیا گیا نا، تے انہاں دے کفن چان کے ایک سفید رنگ دا پرندہ وڑ گیا، انہاں رکھ دیتا بھی پرندہ نکلدا کفن چو، پھر دفن کرنے آدھا گھنٹہ انتظار کرو، کوئی نہ نکلیا، اوویں ہی آن کے عبداللہ بن عباس نو قبر چلایا، مٹی پا دیتی ہے، قبر مکمل ہو گئی ہے، دعا لگے نے کرن، تے سیر و علام النبلاء چ علامہ ذہبی لکھ دے نے، قبر دے سرانے والوں آواز آئی، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ یاد رکھ لے جنت نہیں لبنی اگر کلمہ پڑھ کے او دے تقاضے پورے نہ کیتے، لا الہ دے آکھن کارن ہور الہ نہ کوئی، الا اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی، محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی، اوے کلمہ پڑھ کے قبرہ پوجے تیرا بیڑا گرک گیوئی۔ تے بابا بلے شاہ کی اندر علم پڑھیا اشراف نہ ہون جو ہون اصل کمینے، تے پتل کدے سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے،
शूम कदे सखी नहीं हुंदा भावें होवन लख खजीने बुलिया बाज तौहीद नजात नहीं होनी भावें मरिए विच मदीने इस वास्ते शिरक दी माफी बोलो शिरक दी माफी एक बंदा ना दमिश्क दी जामिया मस्जिद आया मसला पूछण आंदा मौलवी साहब नूं मसला पूछ के आउंदा भी शिरक किनू आंदे पैदल चल के सफर करके पहुंचे शाम पै गई मौलवी साहब नूं आंदा जी मैं बड़ी दूरों आया तो मैनूं दसो शिरक किनू आंदे मौलवी साहब आंदे ने रहना ही कि जाना ही नहीं मैं रहना है हुण रात नूं मैं कित्थे जाना मैं ते रहना मौलवी साहब ने ओहदी चारपाई डाह दी एक बारी दे अगे ना चारपाई डाह दी ते परले पासे रैश सी मौलवी साहब दी ना नाल ही अद्धी को रात नूं घर गए ते बीवी नूं जाके आंदे ने अल्लाह वालिए एक मेहमान आया ते अध कूपा आटा गुलना ही ते उन्होंने पानी नहीं लाना ते देसी घ्यो च गुलना ही ते तलवे च रख के ना 3-4 परौंठे पका लै ते नाल देसी आंडे को 8-10 बना लै तो बीबी आंदी है मौलवी दी बीवी है केड़ा मेहमान है जिहड़ा मौलवियां दे घरों आंडे खाण आ गया इन्हां दे घरों ते बई लस्सी ना लभे आंडे खाण आ गया ये कित्थों आया जे मेहमान आयो रिश्ता लैके आया मेरे वास्ते ना एक लड़की दा आंदा मौलवी जी वो दीन पढ़ी है ते तुसी भी दीन पढ़ाओगे वो भी दीन पढ़ाएगी तुहाडा निकाह कर देने मौलवी ने जो गल की हुई है तो मौलवी बुढ़ी ने गालां दी फैरन खोल दी विच ही मेहमान नूं ते विच ही मेजबान हुण वो डायरैक्ट गालां सुन रहे हैं जिहड़ियां अंदरों पै रही ने हुण जिहड़ा रिश्ता लैके आया सवेर चढ़ी मौलवी साहब ने कहा नमाज फजर की पढ़ा के बांगा फिर पुछी शिरक किनू आंदे ने बंदे भी इकट्ठे होए होणगे इन्हें नमाज पढ़ी तो जुत्ती फड़ के निकलन की की मौलवी साहब आंदे उरा मसला तो पहुंचा किथे चला आंदा मौलवी जी मसला तो तुहाडी बुढ़ी ने हल कर छड़िया अहे वो किवें जिहड़ी छोटे जे घर दी मालक है ओनू शरीक वारा नहीं खांदा ते जिहड़ा पूरी दुनिया दा मालक है ओनू शरीक किवें वारा खाएगा अल्लाह आंदे ने तुसी जमीन दे आरजी वारिस हो जिन्हें असी आरजी वारिस आ बाबे दा इंतकाल होना इंतकाल को औलाद दे नाल चढ़ जाना ते अल्लाह आंदे ने तेरी जमीन ते कोई कब्जा करे करन देना प्लाट ते कब्जा करे करन देंदे बोलो तू आरजी वारिस है तेनू शरीक वारा नहीं खांदा ते मैं पूरी दुनिया दा हकीकी वारिस आ मैनू शरीक किवें वारा खाए इस वास्ते अल्लाह सानू शिरक तो बचा के रखे तौहीद दी समझ अल्लाह सानू अता कर दे। वा आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाह।